میری اپنے منتظمین اگے درخواست ہے کہ پروگرام نوں تسی کجھ ای کھچ کے لما کرنا ہے۔ معزز مہماناں نوں بیٹھن دیو۔ شاعر دی اس طرح حوصلہ شکنی ہوندی ہے، کوئی کلام پڑھ رہیا ہوندا تے کوئی دوسرے دے نال دھیان لگ جاندے۔ بہت شکریہ۔ کیوں بے رنگے خواباں دے لئی اکھیاں ویچن ٹر پئے ہو؟ کیوں بے رنگے خواباں دے لئی اکھیاں ویچن ٹر پئے ہو؟ میری جوہ دے دانشمندو، سوچاں ویچن ٹر پئے ہو۔ کیوں بے رنگے خواباں دے لئی اکھیاں ویچن ٹر پئے ہو؟ میری جوہ دے دانشمندو، سوچاں ویچن ٹر پئے ہو۔ اور جیون دا پڑ ہونج کے ماں نے جو بنوائیاں میرے لئی، جیون دا پڑ ہونج کے ماں نے جو بنوائیاں میرے لئی، غرضاں لئی کیوں ویرو میریاں ونگاں ویچن ٹر پئے ہو؟ غرضاں لئی کیوں ویرو میریاں ونگاں ویچن ٹر پئے ہو؟ بہتا چر ایہہ موڈھیاں اتے سر سلامت نہیں رہنے۔ بہتا چر ایہہ موڈھیاں اتے سر سلامت نہیں رہنے، جیہڑے سر بچاون دے لئی پگاں ویچن ٹر پئے ہو۔ بہتا چر ایہہ موڈھیاں اتے سر سلامت نہیں رہنے، جیہڑے سر بچاون دے لئی پگاں ویچن ٹر پئے ہو۔ توں اس پگ نوں 5 گز کپڑا سمجھیں نا۔ توں اس پگ نوں 5 گز کپڑا سمجھیں نا، سر تے لج پنجاب دی رکھی ہوئی اے۔ میں پنجاب دی لج، پنجاب دی دھی۔ خوبصورت شاعرہ محترمہ نوشین حسین نوشی ہوراں نوں دعوت سخن دین جا رہیا ہاں۔ ڈائس تے تشریف لیان گیاں اور اپنا خوبصورت کلام پیش کرن گیاں محترمہ نوشین حسین نوشی۔ الرحمن الرحیم۔ تمام اچے تے سوہنے پروہنیاں نوں نوشین حسین نوشی دا آداب۔ سب توں پہلے طارق مغل صاحب دا بہت بہت شکریہ جنہاں نے دعوت دتی۔ تے مرزا سیف اللہ ساجد صاحب نوں بہت بہت مبارک، بہت سوہنے پئے لگدے ہو سر جی، انشاءاللہ نظر نہ لگے۔ تالیاں ایہناں واسطے۔ پہلے منقبت دے چند اشعار، فیر بعد چوں پنجابی کلام۔ تے علی نوں تکنا ہے عبادت۔ تھوڑا سب دی توجہ چاہواں گی۔ علی نوں تکنا ہے عبادت، ذکر علی وی ثواب ہے۔ کسے فرقہ واریت توں گل نہیں کر رہی میں، علی سب دا مولا ہے۔ علی نوں تکنا ہے عبادت، ذکر علی وی ثواب ہے۔ باغ عمران وچ کھڑیا علی اوہ سوہنا گلاب ہے۔ علی نوں تکنا ہے عبادت، ذکر علی وی ثواب ہے۔ باغ عمران وچ کھڑیا علی اوہ سوہنا گلاب ہے۔ نصیری مر کے وی آکھے نوشی، علی ہستی نایاب ہے۔ علی نوں تکنا ہے عبادت۔ پنجابی کلام، اس توں پہلے قطعہ کہ کوسے کوسے کھارے اتھرو۔ کوسے کوسے کھارے اتھرو، جان توں ودھ پیارے اتھرو۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ کوسے کوسے کھارے اتھرو، جان توں ودھ پیارے اتھرو، چن جیہے مکھڑے اتے نوشی۔ چن جیہے مکھڑے اتے نوشی، تاریاں وانگ کھلارے اتھرو، جان توں ودھ پیارے اتھرو۔ پنجابی کلام کہ شرم حیا نوں لٹن والا، تہاڈے سب دی توجہ چاہواں گی کہ شرم حیا نوں لٹن والا، توں کی جانے سنگ دا مل۔ اچھا، واہ بھئی واہ۔ مرزا صاحب، شرم حیا نوں لٹن والا، توں کی جانے سنگ دا مل، تیری دولت بھر نہیں سکدی میری اک وی ونگ دا مل۔ واہ بھائی واہ، بڑی گل۔ تیری دولت بھر نہیں سکدی میری اک وی ونگ دا مل، تے کوس قضا کی جانے جھلیا میرے مکھ دے رنگ دا مل۔ اوہ دھکے تے پے جاندا اے، اوہ دھکے تے پے جاندا اے میرے اک اک انگ دا مل۔ تیری دولت بھر نہیں سکدی میری اک وی ونگ دا مل۔ بہت شکریہ۔